سونا جا پہرے جا بچہ ہرش کتنا ہے دم دنیا دے سامنے اپنا ٹیلنٹ دکھان لئی اے سب تو ودھیا ٹیلنٹ شو ہے تے سب تو انٹرسٹنگ گل کے کے ایچ ڈی والے سانو ٹریننگ بھی دیندے نے تے بچیاں نوں اک پلیٹ فارم بھی دیندے نے انہاں دا نمبر کی ہے 9147333 9147333